لٹا گویا قافلہ واپس جا رہا سید زادیاں نو قیدی بنا کے سواریاں تے جناب ابن زیاد یزید نے بٹھایا ہویا ہے. جناب میرے پیارے حسین دا سر مبارک نیزے دے اتے جگہ جگہ تلان کیتا جا رہا قیدیاں رہنے او زمانے والے لوگاں نو پتہ نہیں ہے اے قیدی نہیں نے اے تے او نے جنہ دے صدقے اللہ نے زمانہ بنایا ہے او قیدی نہیں نے اے نبی دے گھر آنے نے نبی دے غلاموں جدوں قافلہ لٹیا ہویا دمشق نے وچ پہنچیا ہے بازار سجایا ہویا ہے ہر جگہ تو آواز آ رہی لوگوں قیدیاں رہنے قیدیاں رہنے مائیاں چھتاں تے چڑھ کے ویکھ رہیاں نے عورتاں چھتاں تے چڑھ کے ویکھ رہیاں نے بچے بھی چھتاں تے چڑھ کے آ گئے قیدیاں گئے. ایک عورت چھت تے آئیے اس ویکھیاں ویکھ کے قیدی جا رہے نے اس اپنی نوکرانی نو بھیجیا اے قیدیاں نو پانی دے. جدوں پانی قافلے تک پہنچیا سیدہ زینب تک پہنچیا امام زین العابدین تک پہنچیا سیدہ زینب نے پانی قافلیاں والے نو پلا دیتیا ہے. تھوڑا ٹائم گزریا وے او چھت چڑھ کے ویکھ رہی ہے او قافلیاں والیاں کول پانی تے مل گیا. تھوڑا ٹائم گزریا اللہ اکبر کبیرہ اس عورت نے کھجوراں بھیجیاں کھجوراں سیدہ زینب تک پہنچیاں سیدہ زینب نے کھجوراں تقسیم فرما دیتیاں تقسیم کرن تو بعد فرمایا اے عورت کون ہے جیڑا سانو پانی بھی پلا رہی ہے انہاں ظالمت علی اصغر شہید کر دیتیاں وے علی اکبر دے بازو شہید ہو گئے ان ظالمہ نے حسین دا سر تن تو جدا کر دیتیاں وے اساں سید زادیاں نو بھی انہاں ہاتھ کڑیاں لا دیتیاں جے اے عورت کون ہے جیڑی ساڑے نال بڑی محبت نال پیش آ رہی ہے بڑے پیار دے نال پیش آ رہی ہے. سیدہ زینب نے اس عورت نو بلایا عورت آ گئی سیدہ زینب کہندیاں نے او مائی صاحبہ انہاں تا سانو قیدی بنایا ہویا ہے تو کس طرح کر کے ساڈے نال اے پیار کر رہی ہیں محبت کر رہی ہیں تو پانی بھی دتیاں ہے محبت کیتی ہیں اے کھجوراں بھی دتیاں نہیں سانو کی سمجھ کے اے ساڈے نال بھلا کیتا بھی سنیا ہے سنیو. سید زادی نے جدوں اے گل کیتی سانو کی سمجھ کے ساڑی خدمت کیتیا او عورت کہندی ہے میں مدینے دے وچ راندی آئیوں اتے نبی دی دھی راندی آئی جدا نا سیدہ طیبہ فاطمہ تو زہرایا میں اس دے کول کنیز ایوں میں اس دے کول نکرانی ایوں ہاں میں جدو آمن لگیاں مدینہ تو رخصت ہومن لگیاں میں فاطمہ تو زہرا دے گے ہاتھ بن کے عرض کی تی زہرا تو نبی دی دھیویں اللہ نے پوری کائنات توڑے صدقے بنائیے میں مدینہ چھوڑ کے جا رہی ہوں میں نو کوئی وصیت کر دیو یا نصیحت کر دیو. سیدہ طیبہ نے فرمایا اے میری خادمہ زندگی بھر دے اندر
اگر کوئی قیدی مل جانی انہاں نال اچھا سلوک کری انہاں نو پانی بھی دیوی انہاں نو روٹی بھی دیوی جیڑی جیڑی چیز انہاں نو ضرورت ہووے انہاں نو دیوی او میرے کولو پچھنا لیے آج پوری زندگی گزر گئی ہے پہلی مرتبہ میں نو قیدی ملیو میں سیدہ دی سنت عمل کر رہی ہوں میں نبی دی بیٹی دی سنت عمل کر رہی ہوں جدو سیدہ زینب نے گل سنیے سیدہ زینب دیاں اکاں وچوں موٹے موٹے آنسو آ گئے آپ رو کے فرما دیا نے او قیدیاں نال بھلا کرنا لیے او قیدیاں نو پانی دینے آلیے او قیدیاں نو روٹی دینے آلیے اساں کی کر سکتے ہیں اسی تا اس ٹائم قیدیاں ویختے صحیح نا ساڑے ہتھاں وچ ہتھ کڑیاں نے اسی تواڈے واسطے دعا ہی کر سکتے ہیں قافلے والے او کی پئی کہندی ہے روٹی تے پانی دینے والی عورت او کہندی ہے میں تواڈے کولو ہور کوئی اجرت نہیں منگدی اور کوئی معاوضہ نہیں منگدی میرے واسطے ایک ہی دعا کر چھوڑو میں جدو مدینہ چو رخصت گو کے آئیاں میں نو بعد چ پتہ چلیا وے سیدہ طیبہ فاطمہ تو زہرہ پاک دا بھی انتقال ہو گیا تھوڑے ٹائم بعد آگا انہاں دے بیٹے حسن دا بھی انتقال ہو گیا میں اور کوئی اجرت تواڈے کولوں نہیں منگدی میں جدوں سیدہ دے کولیوں انہاں دے 3 صاحبزادے آئے 2 بچے آئے جنہاں دا نام حسن و حسین آیا ایک بچی دا نام زینب آیا حسن دا تے انتقال ہو گیا میں انہاں نو چھوٹی عمر وچ ویکھیا وے نکے نکے ہے میں ہور تواڈے کول کوئی معاوضہ نہیں منگدی بس یہ دعا کر دے وہ اللہ تعالی جدوں تک میں زندہ ہاں جدوں تک میں حیات ہاں اللہ رب العالمین سیدہ دیا بچیاں دا مینو زیارت کروا دے دیدار کروا دے اور سیدہ زینب دی زیارت ہو جائے سیدنا امام علی مقام امام حسین دی زیارت ہو جائے جدوں اے گل سنیے سیدہ زینب نے اکھاں وچوں آنسو آ گئے سیدہ زینب رو کے کہندیاں نے مائی صاحبہ اللہ نے تواڈی دعا نو قبول کر لیا وے اللہ اکبر مائی کہندی ہے کس طرح قبول کر لیا ہے سیدہ زینب کہندی نے اے سامنے جڑا نے دیتے سارے کٹیا ہویا وے اے حسین اے جیڑی سامنے تیری قیدی کھڑی ہے اے سیدہ زینب نے اللہ اکبر نبی دے غلاموں جدوں دمشق نے اندر اس عورت نے اے حال ویکھیا وے قدماں تے گر گئی قدماں تے گر کے کہندی ہے او نبی دے گھر والیو کیا اے بھی ظلم تواڈے نال ہونا سی اے بھی وقت آنا سی سیدہ رو کے کہندی نے مائی صاحبہ بس ساڑے واسطے دعا کر چھوڑ میں تے علی اصغر بھی قربان کیتی آنیاں علی اکبر بھی قربان کیتی آنیاں حسین بھی قربان کر دتیاں وے اللہ اکبر شالا پردیسی نہ ہو وے کوئی او شالا پردیسی نتھی وے کوئی اے وچ پردیس کلا او دیس
ایسیاں والیاں نو ماڑ وطن دا تے پردیسی نو بیلی او پردیسی دا بیلی او پردیسی دا بیلی